الحمد للہ وحدہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ صاحبو، ساتھیو، عزیز بھائیو، میری آواز نو سننے والی میری معززہ صالحہ عزت ماں میری سلامی روحانی ماؤ، بہنوں اور بیٹیوں، رحمتاں والا بخششاں والا مہینے دا رمضان المبارک دا اج تیسرا روزہ ہے، اور بڑے ہی خوش نصیب بھاگاں والے لیکھاں والے لوگ نے جو ماہ رمضان دے روزے رکھ رہے نے اور رات دا قیام کر رہے نے۔ انہاں واسطے بڑی ہی خوش نصیبی دی بات ہے کہ اللہ پاک نے انہاں توفیق دیتی، وہ رمضان دے روزے رکھ رہے ہیں اور رات قیام کر رہے ہیں۔ یہ بڑی ہی سعادت مندی دی بات ہے، خوش نصیبی دی بات ہے، جہدے متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ جس بندے نے ماہ رمضان دے روزے رکھے حالت ایمان اور ثواب دی نیت نال، غفر لہ ما تقدم من ذنبہ، تو اللہ پاک او دے پچھلے گناہاں نوں معاف فرما دیندے نے۔ اس واسطے خوش نصیبی دی بات ہے کہ رمضان دے روزے پچھلے گناہ معاف۔ اور دوسرا فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمایا من قام رمضان و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ جس بندے نے قیام کیتا، رات دا قیام کیتا حالت ایمان اور ثواب دی نیت نال، غفر لہ ما تقدم من ذنبہ۔ ایک کڑی ہنسی اعلان کر یہ رسول کریم 1.25 لاکھ انبیاء دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے رات دا قیام کیتا حالت ایمان اور اللہ دے کولوں ثواب دی نیت نال، غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ پاک او دے سابقہ گناہاں نوں معاف فرما دیندے نے۔
رمضان دے روزے گناہاں دی معافی ہے، رات دا قیام گناہاں دی پچھلیاں دی معافی ہے۔ ایتھی بس نہیں، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان گرامی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا، دن قیامت دا انسان دی جزا دا دن، سزا دا دن، جس دن ہر انسان دے کیتے ہوئے اعمال دا انہوں پورا پورا بدلہ دیتا جائے گا۔ اس دن قرآن تے رمضان، آپ رمضان دے روزے جڑے روزے رکھ رہے نے تے قرآن جڑے سن رہے نے پڑھ رہے نے، یہ دوویں چیزاں اس بندے دے حق دے اندر سفارش کرن گیاں۔ شفاعت کس طرح کریں گے؟ قیامت دا دن ہوگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزہ اللہ دے ہاں سفارش کرے گا، کہے گا اللہ نو اس بندے نو میں دن کھان پین دے اتوں، شہوات دے کماں دے اتوں، جھوٹ غیبت چگلی دے اتوں روکی رکھیا۔ روزے دے جو احکامات نے، تقوی، جھوٹ غیبت چگلی، کھان پین دیاں چیزاں دے اتوں اینو روکی رکھیا، تے اللہ میری سفارش، میں اے دے حق دے اندر سفارش کرنا وا، تے اللہ پاک دے ہاں روزہ سفارش کرے گا تے اے دی سفارش قبول کیتی جائے گی۔ پھر قرآن سفارش کرے گا، قرآن کہے گا میں رات اینو قیام دے اندر اے منو سندا رہا سناندا رہا، لہذا میری سفارش اے دے حق دے اندر قبول کیتی جائے، تے اللہ پاک قرآن دی بھی سفارش قبول کریں گے، رمضان دے روزیاں دی سفارش قبول کیتی جائے گی اور قرآن دی سفارش بھی قبول کیتی جائے گی۔ تے رمضان دے روزے رکھنے نے تے اللہ دے کولو ثواب اور حال تے ایمان ثواب دی نیت نہ رکھنے نے، تے قیام ہی کرنا تے ثواب دی نیت نہ، ریاکاری نہیں، دکھلاوا نہیں، بلکہ رمضان دے روزے رکھنے نے خوشی دے نال رمضان نو دے روزیاں نو، ماہ رمضان دے مہینے نو تسلیم کرنا ہے۔ روزے آئے نے بھائی بڑی خوشی نا، تے جے گیندے ہی رہنا کہ کنے ہو گئے نے کنے رہ گئے نے، اے انہاں نوں وقت پیا جڑے رکھ دے نہیں، انہاں نوں بڑی تکلیف ہے، جڑے روزے نہیں رکھ دے وہ دن گیر رہے نے کنے دن باقی رہ گئے۔ رمضان المبارک دے روزے رکھنے نے تے خوشی دے نال رکھنے، رات دا قیام کرنا ہے تے خوشی دے نال کرنا ہے، تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردا ہے کس طرح دی خوشی کرنی ہے۔ صاحب دل اپنی بولی دے اندر ترجمانی کردا ہے، آندا اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو، اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو، رکھیں گے روزے سنیں گے قرآن، رکھیں گے روزے سنیں گے قرآن تیرا آنا مبارک ہو۔ رمضان بھی گزر جانا ہے اور قرآن دے قیام ہی گزر جانے نے، بڑی ہی تیزی دے نال گزر جانے نے، انہاں نوں خوشی دے نال تسلیم کریے کہ اللہ پاک نے زندگی دے اندر ہانوں ماہ رمضان دیتا ہے، اینوں غنیمت سمجھدیا ہویاں اپنے ساواں جوڑے دیتے نے اللہ نے، غنیمت جاندیا ہویاں ماہ رمضان دی قدر کریے اور قرآن دی قدر کریے اور ذکر و ذکار دا اہتمام کریے۔ اللہ دے حضور دعائے اللہ کما حق و حق بات کہن دی سمجھن دی اور اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔